الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي مكين قلوب المؤمنين. اللہ تعالی دی حمد و ثنا حضور نبی اکرم نور مجسم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا عاجزانہ نذرانہ پیش کرنے تو بعد معزز سنی حنفی مسلک حق رکھنے والے مسلمانوں بزرگوں دوستوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.
اللہ تعالی دی بارگاہ دے اندر دعا ہے جنہ دوستاں نے اس محفل شریف دا اہتمام کیتا ہے، برادرم محمد خان صاحب، برادرم عبدالجبار صاحب اور محترم خادم حسین صاحب، یہ چشتی پراواں نے رل کے سیدنا امام عالی مقام شہید کربلا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے شان دے ذکر دی محفل دا اہتمام فرمایا ہے۔ دعائے پروردگار انہاں دے اہتمام نو قبول فرمائے، صدقہ اپنے پاک محبوب صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دی پاک ذات دا مولا سونا انہاں نو اور اساں سب حاضرین نو دنیا آخرت دی نجات اور سعادت نال مالا مال فرمائے، دوواں جہاناں دی ہر ذلت رسوائی تو محفوظ فرمائے، عزت اور کامیابی دے نال مالا مال فرمائے، خوف اپنے عذاب دا، لالچ محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے دربار دا عطا فرمائے۔ پروردگار شہدائے کربلا دی شہادت دا صدقہ ساڈا تزکیہ نفس فرمائے۔ بڑے سست بیٹھے ہو، نہیں میں ویکھن ڈیا کہ حضرت صاحب جدو تقریر کر رہے ہیں ادوں بھی کوئی ٹھلے سو، ہون بھی ٹھلے ہو، تھانوں کسی نے مجبور کر کے مار کے تے نہیں پایا؟ ہے بھی وچوں پانچ گھر والی بولن ڈے نے، 5-6 بندے، 2-3 اتوں بول دیں، 2-3 ہیں تو جنج دا تہاڈا ذوق ہے اس حساب نال مختصر جہا بیان کراں گا جہدے نال تہانوں آرام آ جائے۔ عزیزان محترم، دوستوں اور بزرگوں، جناب دے سامنے جو بیان کرنا ہے وہ فضیلت سیدنا امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ ایک عام طور پہ تاثر پیش کیتا جاتا ہے کہ بھئی یہ یزیدی نے میں جو بیان کراں گا تو او دے اندر جو امام عالی مقام دی صفت شان دے اشعار پڑھاں گا، زیادہ تر حصہ استاد چشتی صاحب کی بلادی زبان شریف دا بولیا ہویا ہوئے گا۔ اللہ وہ بول ہی دس دیں نے کون حسینی ہے تو کون یزیدی ہے۔ پہلے نمبر تے مقابلہ ہی نہیں بنتا، چلو پھر بھی جی میں کسی نو آرام آئے۔ اللہ تعالیٰ دے پاک محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے جلیل القدر عظیم الشان نواسے سیدنا امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، اللہ تعالیٰ نے آپ کو بے شمار شانہ، بے شمار عظمتاں، بے شمار فضیلتاں، بے شمار رفتاں، بے شمار خصائل عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے بڑے بڑے شرف، بڑے بڑے کرامات نال
نوازیا جس طرح کہ اس کریم دی عادت ہے کہ او اپنے انو نوازدا ہے، دیندا ہے، عطا کردا ہے۔ سیدنا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نوں بھی انہیں عجیب و غریب تے بڑیاں شاناں عطا فرمائیاں، جنہاں وچوں سر دست انہاں دی شان ہے کہ او نواسہ مصطفیٰ نے۔ رب دے محبوب فرماندے ہوندے سن بڑی محبت نال سبتم من الاسبات، فرمایا اے میرے نواسیاں وچوں ایک نواسا ہے، اے میرے دوتریاں وچوں ایک دوترا ہے، بڑے پیار نال فرمانا۔ جناب دے سامنے آپ دے فضائل شروع کرن تو پہلا ایک چھوٹی جی گل کر جانا غم دے حوالے نال کہ محرم میں جڑے ٹھیکیدار ہوندے نے امام علی مقام دی شان دے، انہوں نے اپنی مجلساں دا نام لکھیا ہوندا ہے مجلس عزاداری، لکھیا ہوندا ہے نا۔ آزاد معنی ہوندا ہے صبر، کی معنی ہوندا ہے؟ صبر۔ تو مجلس عزاداری یعنی صبر کرنے والی مجلس، جہدے صبر کرنا ہے۔ حال اس مجلس دا یہ ہوندا ہے کہ اوتھے نہ عوام دا کوئی صبر ہوندا ہے تے نہ اوتھے امام حسین نو کوئی صبر دیتا جاتا ہے۔ ایویں ہے کہ نہیں؟ پورے خاندان اہل بیت نو بے صبرا کر کے بخایا جاتا ہے، امام علی مقام نو بے صبرا کر کے بخایا جاتا ہے تے اتے نام لکھیا ہوندا ہے مجلس عزاداری۔ او یار جے تواڈے مذہب وچ اہل بیت بے صبر ہو گئے سن تے آہو فغاں چیخو پکاری کرنی انہاں شروع کر چھڈی سی تے ظالماں دے فریادی اور منتاں کرن والے ہو گئے سن، تے پھر مجلس دا نام ہی بدل لو۔ تے جے اہل بیت نے صبر کیتا ہے تے پھر تہاڈا کھانا خراب ہوئے، کم از کم اہل بیت دے اوتے جھوٹ تے نہ بولو۔ پھر اللہ تعالیٰ دے کوئی پہلے محبوب تے نہیں سن نا امام علی مقام، کہ پچھلے ایسے پہلے محبوب تے نہیں سن کہ جنہ تے مصیبت آئیے، تکلیف آئیے۔ رب دے ازلاں جدوں دا رب نے انساناں نو بنایا ہے، جدوں دا حق دے مقابلے وچ باطل آیا ہے، اہل اللہ نو ہمیشہ مصائب دا، تکلیفاں دا سامنا کرنا پیا، آزمائشاں دا، امتحاناں دا۔ خدا والیاں نے ہمیشہ صبر کیتا ہے، کدی کوئی اہل اللہ وچوں بے صبر نہیں ہویا۔ سیدنا خلیل اللہ علیہ الصلاۃ والتسلیم جدوں آپ نو اگ دے اندر پایا جان لگا سی، جبریل امین آئے نے، حضور کوئی رب اگے کوئی سوال میں مدد کراں کوئی؟ فرمایا تیری مدد دی لوڑ نہیں، مینوں رب کافی ہے۔ حضور کوئی رب اگے کوئی سوال کوئی فریاد تہاڈی ہے، کوئی طلب میں پہنچا دیاں؟ فرمایا علمہ بحالی کفانی ان سوالی، او دا جڑا مینوں جاندا نا او اینا ہی کافی ہے، مینوں منگن دی لوڑ ہی نہیں، جو بہتر ہویا آپ ہی عطا فرما دے گا۔ اے نا صبر، اگ سامنے پئی ہے۔ سید عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وسلم طائف دے میدان جدو اللہ تعالیٰ دی توحید دا اعلان فرمایا، سارے نے سنے، طائف والیاں نے، طائف دے بدماشاں لونڈیاں نے جو نبی پاک علیہ الصلوۃ والتسلیم نال سلوک کیتا برا، کہ پتھر مارے، حتیٰ کہ رب دے محبوب رحمت للعالمین نبی دے
جسم پاک تے انگ انگ وچوں خون نکلیا، کپڑے مبارک لہو لہان ہو گئے، آپ دے نالین مقدس خون نال بھر گئے، حتیٰ کہ رب دا فرشتہ آ گیا، یا رسول اللہ دسو انہاں نو برباد کر دئیے؟ فرمایا نہیں، میں دعا کرنا اللہ انہاں مینوں نہیں پچھانیا، چل اے نہیں تے انہاں دی نسلاں نو ہی میری پہچان عطا فرما دئی۔ سیدنا ابراہیم علیہ السلام نبی پاک دے دادا لگدے نے، کوئی مائی دا لال نہیں ثابت کر سکدا کہ جس دن ابراہیم علیہ السلام نو اگ وچ پایا گیا ہے، سونے نبی نے اس دن کدی ماتم کیتا ہوئے بھئی اے دن ہے، تاریخ ہے، مہینہ ہے، ابراہیم علیہ السلام اگ وچ گئے سن، نمرود نے ظلم کیتا ہے، لہذا غم مناؤ، سوگ کرو، ماتم کرو، روو، چیخو، آہو فغاں کرو، وال نوچو، زنجیرہ مارو، ہاتھ مارو، جو آؤندہ ہے مارو، سمجھ دے نا پہ ہمیں غریباں غم چڑھے ہے نا، جو آؤندہ ہے ماری جاؤ۔ کدی سنیا جے کہ تاریخ ابراہیم علیہ السلام دے اس امتحان تکلیف دے دن دا غم منایا گیا ہوئے ہر سال؟ نبی پاک نالو قیمتی دنیا میں کوئی ہے؟ طائف دے میدان جڑا ظلم ہویا ہے اے دی مثال کائنات کوئی مل سکتی ہے؟ کدی ہر سال حضور دے اہل بیت نے یا مولا علی نے یا سیدہ پاک نے یا کسے نے، حضور دی کسے زوجہ محترمہ نے یا حضور دی کسے صاحبزادی محترمہ نے یا حضور دے کسے صحابی نے غم منایا ہوئے ہر سال کے بھی اے دینے جدو طائف دے میدان حضور تشریف لے کے گئے سن تے لوگاں نے حضور نو پتھر مارے سن تے کملی والے لہو لہان ہو گئے سن تے نالین مقدس بھی خون نال بھر گئے سن تے لہذا روو؟ کدی غم سنیا جے؟ بولو تے صحیح نا، کدی سنیا جے؟ کی سنایا جاندہ ہے؟ کملی والے دی دعا۔ کی سنایا جاندہ ہے؟ کملی والے دی۔ کدی ماتم دا اعلان سنیا جے؟ تے خدا دے بندیا امام عالی مقام تے بھی اے ہوئی امتحان اور مصیبت تکلیف ازمائش آئی ہے تے جویں پچھلے اہل اللہ صبر کر دے رہے نے اوویں ہی میرے امام اور میرے امام دے گھر والیاں صبر فرمایا ہے، اور جویں پچھلیاں دا کدی ماتم نہیں ہویا ایویں ہی میرے امام دا بھی کدی غم نہیں منایا جائے گا، انہاں دے سیرے پڑے جان گے تے انہاں نو سلام پیش کیتا جائے گا۔ کیونکہ پروردگار فرماندا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ۔ ذرا توجہ نال تے بولنا سبحان اللہ۔ رب فرماندا ہے اسی توانو آزماواں گے بشیء من الخوف، کدی تھوڑا خوف دے کے، کدی بھوک دے کے، کدی پیاس دے کے، کدی جاناں دا نقصان دے کے، کدی پھلاں تے میویاں دی کمی نال آزماواں گے۔ وبشر الصابرین، تے بشارت اسی صبر والیاں نو دیواں گے۔ جیڑا اس مصیبت دے اندر صبر کر جائے گا بشارت پا جائے گا۔ رب العالمین فرماندا ہے جیڑا آکھے گا انا للہ و انا الیہ راجعون، بے شک اسی بھی اللہ دے اللہ والی لوٹ کے جانا ہے۔ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ پروردگار فرماندا ہے اے ہوئی لوگ نے
جنہاں دے اتے اللہ دیاں رحمتاں نے، اللہ دی طرفوں درود نے، اور یہ ہوئی لوگ نے جڑے ہدایت والی جماعت نے۔ او خدا دے بندیا، مصیبت آزمائش آوے ایک صبر پایا جاوے، اس آزمائش دے اتے ایک صبر پایا جاوے، رب سونا انیاں شانہ پہ عطا فرما گئے، بشارت بھی دے رہے آوے، رحمت بھی دے رہے آوے، درود بھی دے رہے آوے، تے میرا پروردگار ہدایت دا سہرا بھی عطا فرما رہے آوے، تے میرے امام علی مقام ہدایت دے بھی تاجدار نے، رحمتاں دے بھی حقدار نے، ہے کہ نہیں؟ تے رب فرماندا ہے سارا کچھ آندا ہے صبر نال، کادے نال آندا ہے بولو؟ صبر نال۔ تے ساڈا یقین ہے میرے امام صبر دے بھی تاجدار سے، صبر دے بھی، بولو تے صحیح نا، ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے گل واضح فرمائی، نبی پاک علیہ الصلاۃ والتسلیم دے طریقے سنت نے گل واضح فرمائی کہ جیڑی ازمائش مصیبت ہوندی ہے خدا والیاں تے او دا کدی ماتم بعد وچ منایا جاندا تے اے نہیں کہ کوئی دیکھ کھڑکائے، چمچا بجائے، دھواں کڈے تے تو پہنچ جائیں کی ہے جی چلو حسین دا نام تے پہ لیندا ہے نا، ہاں جی وہ پوڑیا ہر دیکھ دے اتے نہیں پہنچی دا اتے وے جدے دل وچ قرآن دے معیار دی بھی عزت ہوے تے پھر مولا حسین دی بھی عزت ہوے۔ اے ایک گل سی جیڑی کیتی ہے تانوں، اگر غم منانا ہوندا اسلام وچ تے سب تو پہلا طائف والے واقعے دا منایا جاندا کہ نہیں؟ او دے نالوں دردناک دن زیادہ کوئی اور دن ہو سکدا نہیں، تے جدوں او دا نہیں تے پھر میرے امام دا بھی غم نہیں منایا جائے گا، غم آ جائے گا دل وچ، توجہ، غم آ جائے گا، غم آ جائے اے ہور شے، لیکن غم نو منایا جائے اے اسلام دی اجازت دیندا، بولو تے صحیح نا سبحان اللہ۔ ہن امام علی مقام دے فضائل تانوں بیان کرنے آ، خدا کرے کہ رب سانو اپنے خدا والیاں دی عزت عظمت سمجھنے دی توفیق عطا فرمائے۔ تسی ہولی ہولی تاں سبحان اللہ کہن رہے ہو کہ اے نہ ہوئے مولوی تقریر تو بعد آکھے انہاں پکھیاں واسطے چندہ جمع کراؤ، بھی اے 3 پکھے گھٹ نے تے چندہ جمع کراؤ تے رب دے گھر وچ پکھے لگ جان، اس واسطے ڈرن ڈے؟ چلو جے میں اے بھی آکھاں گا تے او بھی نیکی دا ہی کام ہوئے گا، تسی اتنا بھی نہ ڈرو، کنے کے تے پکھے آ چلے نے، مینوں اج مسیت والے آکھیا نہیں، میں اپنی طرفوں کہہ رہا جے میں مانگ ہی لواں گا تے پکھے بھی لوا دیا جے، چلو کم از کم ہن سبحان اللہ تے آکھو نا، جنی کو ہوا ہے اونی تے بولو۔ سب تو بڑا اعزاز کیے امام علی مقام دا کہ وہ نواسہ مصطفیٰ نے، رب دے حبیب نے فرمایا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، فرمایا میرا ہر دنیا وچ ہر بندے دا نسل اپنے پتراں تو اگے چل دی، میری نسل اللہ نے میری بیٹی سیدہ طیبہ طاہرہ اماں سیدہ طیبہ طاہرہ بی بی زہرا پاک سلام اللہ علیہا تو اگے چلانی ہے، تو پھر حسن حسین حضور دے نواسے بھی ہو گئے تھے، پتر بھی ہو گئے، 3 بھرا سن، حسن حسین تے محسن، تیناں دی پیدائش دا واقعہ ایک جیسا ہے، تیناں دی پیدائش دا واقعہ ایک جیسا ہی ہے۔ توجہ فرماؤ، شاہ علی مشکل کشا تاجدار حل عطا رضی اللہ تعالیٰ عنہ، آپ نو اللہ نے جدو پتر عطا فرمایا، بھاویں پہلا ہوئے یا دوسرا ہوئے یا تیسرا ہوئے، تیناں دی پیدائش دا واقعہ ایک جیسا ہی ہے، تو لہذا میں کلہ امام علی مقام دا نہیں سناواں گا،
تنہ دے نال ہی ذکر خیر ہو جائے گا۔ اللہ دے محبوب دے صاحبزادی محترمانو اللہ نے جدو پتر دینا، پہلا پتر ہویا، دوسرا ہویا، تیسرا ہویا، شاہ علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ، آقا نامدار مدنی تاجدار ابد قرار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ شریف حاضر ہو جانا۔ یا رسول اللہ، اللہ نے پتر عطا فرمایا ہے، مہربانی فرماو ذرا گھر تشریف تے لے آو۔ رب دے محبوب سرکار نے تشریف لے جانی، کملی والے حبیب نے جدو شہزادے نو اٹھانا، رب دے حبیب نے ید اللہ دے مبارک ہتھاں دے اتے جدو شہزادے پاک نو اٹھانا، شہزادے نے اکھاں کھول لیاں، سب تو پہلا تنہ بھائیاں نے دنیا میں جڑا چہرہ ویکھیا ہے او چہرہ مصطفیٰ ہے۔ اللہ دے محبوب سرکار نے اپنی زبان مبارک کے نہ شہزادیاں دے منہ شریف وچ رکھنی، اپنا لب پاک انہاں نو چسوانا، نبی پاک نے اپنا لعاب دہن مبارک، اپنا لعاب دہن مبارک انہاں شہزادیاں نو چسوانا، گھٹی دینی، نال کملی والے حبیب نے پوچھنا علی نام کی رکھیا دے؟ پہلے دیواری فرمایا میں حرب رکھیا ہے، دوسرے دیواری بھی فرمایا میں حرب رکھیا ہے، تیسرے دیواری بھی فرمایا میں حرب رکھیا ہے۔ بعض روایات چاہتا ہے آپ نے فرمایا میں جعفر نام رکھیا ہے۔ خدا دے بندے ایک بیٹے دے بارے فرمایا میں جعفر نام رکھیا ہے۔ میرے پاک نبی سرکار نے فرمایا علی انہاں دا نام حرب نہیں، انہاں دا نام میں حسن رکھنا واں، دوسرے نو فرمایا میں حسین رکھنا واں، تیسری باری فرمایا میں محسن نام رکھنا واں۔ میرے رب دے حبیب نے ہی نام رکھے، نام مبارک میرے کملی والے نے عطا فرمائے، چہرہ بھی پہلا حضور دا ویکھیا، نام بھی کملی والے نے عطا فرمایا، لب بھی رب دے حبیب سرکار دا پیتا۔ آپ اندازہ لگا، استاد چشتی صاحب فرماندے نے پڑھ کتاباں اندر جمنا حسنین دا، پڑھ کتاباں اندر جمنا حسنین دا، اکھاں کھلیاں مکھ فخر کونین دا، گھٹی سائیں دے لباں دی جنہاں نو ملی، گھٹی سائیں دے لباں دی جنہاں نو ملی، کربلا دے شہیداں دی عظمت بڑی، ہن جو آل نبی اولاد علی، کربلا دے شہیداں دی عظمت، سب نہ کہہ دیو ذرا کربلا دے شہیداں دی، ہن جو آل نبی اولاد علی۔ خدا دے بندیا اللہ نے اے مقام عطا فرمایا، لب اپنے پاک محبوب دا نصیب فرمایا۔ ہن تو ذرا غور فرما، ایڈیاں پیاریاں ذاتاں کلے حسن حسین نہیں، میرے نبی دے یاراں دے اندر بڑے بڑے شہزادے ایسے ہوئے نے جنہاں نو میرے نبی نے لب بھی عطا فرمایا ہے، نام بھی عطا فرمایا ہے، انہاں نو بھی رب دے حبیب نے شرف عطا فرمایا۔ مگر خاص گل لینا پتر بھی اپنے نے لب بھی اپنا ہی دیتا ہے، دو دو شیواں جمع ہو گئیاں رب دے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم سرکار۔ ہن سن خدا دے بندیا، میرے پاک امام علی مقام رضی اللہ تعالی عنہ آپ سرکار دیا اے پیدائش دا واقعہ، اے پیدائش مبارک دا حال ہے۔ پھر آپ جدو تھوڑے وڈے ہوندے نے میرے کملی والے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم سرکار آپ دے یار حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالی عنہ آپ
فرماندے نے رب دے حبیب دے نال میں باہر نکلیا وا رستے دے اندر ویکھنے کیاں حضرت امام علی مقام کھیل رہے نے بچیاں دے اندر تشریف فرما نے اللہ دے محبوب سرکار نے ویکھیا آپ سرکار اگاں ہوئے امام علی مقام نو اٹھاون دی خاطر امام پاک بھجے سونے نبی نے اپنے بازو رحمت والے پھیلائے امام علی مقام نو اٹھایا حضور سرکار نے ایتھوں کچھاں وچوں پھڑ کے کملی والے نے وکھیاں دے اندر ہاتھ رکھ کے نال گدگدی فرماندے نے نال اٹھا کے اپنے سینے مبارک نال لاندے نے نالے میرے کملی والے حبیب سرکار پھر انہاں دی ٹھوڈی مبارک پھڑ کے فرماندے نے حسین منی وانا من الحسین حسین نال میرا خاص تعلق ہے تے حسین دا میرے نال خاص تعلق ہے سونے نبی فرما رہے نے پھر اگے کی فرماندے نے اللہ اون دے نال پیار کرے جیڑا حسین نال پیار کردا ہے اور فرمایا ہے میرے پیارے نواسیاں وچوں ایک مبارک نواسا ہے خدا دے بندیا انج پیار حضور سرکار فرماندے نے اور انج شرف عطا فرماندے نے کملی والے حبیب اور اس طرح تعظیماں اور عزتاں دیندے نے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نو ایک دن نماز پڑھ دیا مولا حسین کملی والے حبیب سرکار دی پشت انور تے سوار ہو گئے رب دے حبیب نے سجدہ ہی لمبا فرما دیتا سجدہ ہی لمبا فرما دیتا کون ہے وہ پیارا امام علی مقام اللہ دے محبوب انہاں دی دل جمعی واسطے انہاں دی خوشی واسطے سجدے مبارک نماز دے نو لمبا فرمایا ہے خدا دے بندیا میرے کملی والے حبیب سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم بڑیاں شانہ عطا فرمائیاں حضور فرماندے نے الحسن والحسین ہما ریحانتا فی الدنیا والآخرہ بولو تے صحیح نا سبحان اللہ کملی والے حبیب فرماندے نے حسن تے حسین یہ دوویں دنیا دے اندر بھی میں محمد دی خوشبو نے آخرت دے اندر بھی میں محمد دی خوشبو نے اللہ دے محبوب خطبہ ارشاد فرما رہے نے جمعے دا دن نے جمعہ جان دے ہو نا اذان ہوندی ہے خطبہ ہوئے رب نو سجدے کیتے جان نماز ہوئے یہ جمعہ ہے پھر آج کل تقریر بھی ہوندی ہے پہلا ہر مذہب والا اپنی تقریر کردہ ہے ہر مسجد وچ کردہ ہے حالانکہ اللہ دے محبوب سرکار نے ہر جمعے والے دن تقریر نہیں فرمائی ضمناً گل آ گئی ہے کر کے تے اپنے اپنا حضور دے فرمان نو سنانا ذرا توجہ نال بولو سبحان اللہ اے ذرا گل ذوق واسطے چھوٹیاں شلواراں والیاں واسطے میلاد شریف دے منکراں واسطے 11ویں شریف دے منکراں واسطے کل شریف دے منکراں واسطے جڑے آندے نے 11ویں شریف کیڑی حدیث وچ لکھی ہے میلاد شریف کتھے بخاری شریف وچ آیا ہے کل 47واں کیڑی حدیث دی کتاب وچ آیا ہے میں کہا جناب پھر کی کریے آندا ہے جدوں قرآن وچ نہیں آیا حدیث وچ نہیں آیا 4 خلیفیاں نے نہیں کیتا پھر بدعت چھوڑ دیو حرام ہے میں کہا جناب اسی اپنے ختمہ دے بارے بعد سوچ لوانگے تسی پہلا اے دسو جیڑا کم قرآن حدیث دے اندر خلفائے راشدین دی زندگی وچ نہ ہوئے او کم نہیں کریدا حرام ہے آندہ حرام ہے میں کہا جمعے والے دن تقریر کرنا ہے ہر جمعے اذان تو پہلا خطبے تو پہلا نماز تو پہلا
تقریر کرنا ہے؟ آندے ہاں کرنا وا۔ میں کیا ہر جمعے کرنا ہے؟ آندے ہاں ہر جمعے کرنا ہے۔ میں کیا کدی نماز تو بعد تے نہیں کیتی؟ آندے نہیں، نماز تو پہلے ہی خاص ہے، پہلے ہی ہوندی ہے، پہلے ہی کری دیئے۔ میں کیا ایک کیڑے قرآن دی آیت چاہیے؟ 3 سپارے قرآن دی کیڑی آیت چاہیے کہ جمعے والے دن ہر جمعے نماز تو پہلا تقریر کرے آجے؟ کیڑی حدیث دی کتاب چاہیے کہ نبی پاک سرکار نے حکم دیتا ہوئے یا ہر جمعے تقریر فرمائی ہوئے؟ خلفائے راشدین جو کیڑا خلیفہ سی جڑا ہر جمعے تقریر کردہ ہوندا سی؟ میں کیا تو مینوں قرآن دی آیت، نبی دی حدیث یا خلیفہ وکھا دے۔ جے وکھا دے میں تے ٹھیک ہے، جے نہ وکھا سکے تے قیامت تک تو وکھا سکدا ہی نہیں، کیونکہ اتھے موجود ہی نہیں۔ تے جے نہ وکھا سکے پھر تو ساڑھے میلاد دی نہ سوچ، ساڑھی 11ویں دی نہ سوچ۔ اسی تے میلاد سال بعد کرنا ہوندہ ہے، ختم تے کوئی فوت ہوئے تے پھر دوانا ہوندہ ہے، کدی مسجد کدی پہلی کدی گھر۔ نہ مرادہ تو تے 8ویں دن خدا دے گھر بدعت پیا کرنا ہے۔ جمعے دن آتے ہر 8ویں دن بدعت کرنا ہے، ہر 8ویں دن کرنا ہے۔ ہر ایک کرد ہے جیڑا اینج کر کے نماز پڑھ ہے وہ بھی کردہ ہے، جیڑا اینج کر کے نماز نہیں پڑھدا مگر ہے عقیدے وچوں دی ماسی دا پتر، وہ بھی جمعے والے دن تقریر کردہ ہے۔ دو میں کردے نے، حالانکہ نہ اے تقریر قرآن چاہیے نہ مصطفیٰ دے فرمان چاہیے۔ حدیثاں تو دے نہیں ثابت ہے، صرف ضرورت دے مطابق اگر کوئی گل ہونی موقع دے مطابق تے حضور نے فرما دینی، ورنہ ہر جمعے باقاعدہ تقریر میرے کملی والے حبیب نہیں سن فرمان دے ہوں دے۔ میں کیا ہوئے مرے جمعہ اونج پڑھ جویں نبی پاک نے پڑھے آئے، جمعہ تے اونج پڑھ لے جویں نبی پاک نے پڑھے آئے۔ تو جمعے میں بدعت داخل کر لئیے، حالانکہ تے نمازاں میں اہم نماز ہے، نمازاں میں سب تو اہم ترین نماز جمعۃ المبارک ہے، بڑا خاص دن ہے۔ تو اے دے اندر ہی بدعت داخل کر لئیے، تیرے مذہب دے مطابق بدعت آ گئی ہے، لہذا تو اپنی نماز دی فکر کرتے۔ میں تینوں تو فکر کر، مولا حسین دی شان دی حدیث سناواں۔ ادھر ویکھو میرے پاک نبی سرکار خطبہ ارشاد فرما رہے نے، خطبہ ارشاد فرماندے ہاں، اذ جاء الحسن والحسین وعلیہما قمیصان احمران، حسن تے حسین پاک تشریف لے آئے، دعا نے لال رنگ دیاں قمیضاں پائیاں ہویاں سن۔ میرے کملی والے حبیب دے شہزادے تشریف لے آئے، آ ویکھے ہی نہ شاواں دا کام میں چانن کرنا۔ او کیڑے شانے جڑے نہرے آلیاں دے پیچھے ٹر پئے نے، خدا دے بندیا، خدا دے بندیا۔ میں سنیا ایک نیرے والا شاخ دے آندہ ویکھیا ہی چشتی کولوں بولیا نہیں جاندا، ہون بولیا نہیں جاندا۔ میں کیا خدا تینوں کتے عقل دیندا تے کڈی چنگی گل ہوندی۔ اللہ سونے دیا تقسیماں نے نا، مطلب جے تینوں کتے تھوڑی جی عقل ملی ہوندی۔ ایک شاہ ہی سی، وہ آندہ ہوندا سی اے دے بارے کہ پتہ نہیں جدو عقل تقسیم ہون رہی سی ادو اے کتھے سی، او ہن فوت ہو گیا۔ وہ بھی سمجھ آئیے نا، آندہ ویکھے ہن چشتی صاحب کو نہیں بولیا جاندہ، ویکھے نہیں جی نہیں۔ میں کہا جناب یہ پہلی باری نہیں کہ وہ نہیں پہ بول دے، اگے بھی بڑی باری اس جوان دے ہوتے ازمائش تے امتحان دے وقت آئے نے۔
ہون تے پھر بھی آپ بول دے نے، ہون تے آپ بول دے نے۔ رات دی گل ہے کہ آپ نے بخار ہو گیا تھوڑا، تے حکیم نے آکھیا کہ فلانی فلانی دوائی لے آ کے تے آپ نو پیش کرو۔ اور سنگیاں نے دوائی آندی پیش کی تھی، آپ نے فرمایا میں یہودی دی دوائی نہیں کھانی۔ میں کیا منو صاحب بول دے ہے نے ہو پر تیری مرضی دا نہیں نا بول دے، ہاں تاں تینوں لگدا ہے کہ بول دے ہی نہیں۔ ہاں جی، آپ نے فرمایا میں یہودی دی دوائی نہیں کھانی، میں نہیں کھانی، پرا لائیو، مینوں رب انج شفا دے گا۔ جنہاں نے خدمت کیتی ہوندی ہے نا انہاں نوں مالک تے ایویں ہی مان ہوندا ہے۔ تے ہن تے آپ تھوڑا تھوڑا بول دے نے، پھر بھی تھوڑا تھوڑا نہیں، ماشاءاللہ بتھیرا بول دے نے۔ میں گیا، آپ نے فرمایا کتھوں آئے ہو؟ میں کہا جی گھروں آیا۔ فرمایا کیوں آئے ہو؟ میں عرض کی تھی حضور زیارت کرنا آیا۔ فرمایا کرو پھر۔ ادھر ایتھے کوئی سنگی بیٹھا ہے جڑا سن 2000 تو آپ نو جاندا ہوئے، استاد چشتی صاحب۔ 2003 دو دے آخر تے 3 دے شروع یا 3 آپ بیمار ہوئے سن، جدوں آپ نو کچلا دیتا گیا، کچا کچلا، تقریباً مینوں مہینے نہیں یاد، 7 یا 8 مہینے یا 6 مہینے آپ بالکل ہی نہیں سن بول سکتے، آپ کو گل ہی نہیں سی ہوندی، گفتگو ہی نہیں سی ہوندی۔ ہن تے آپ بول دے نے، آپ نے عرس پاک سے بھی خطبہ ارشاد فرمایا، جیڑی گل ہمیشہ آپ فرماندے نے عرس پاک سے بھی آپ نے فرمائی ہے۔ ادوں آپ کو بالکل ہی بولیا نہیں سی جاتا، بالکل ہی، تے ڈنڈا چاڑیا سی مشرف نو، تے سارے تنظیم المدارس نو، تے وہ مولوی آکھیا ویکھے، آکھیا ہی نا یہ وکھرے نے ذہن نال ہی ٹریا، تے ویکھو یہ حال ہو گیا۔ ادوں تنظیم المدارس نویں نویں چلی سی، اوتھے اختلاف ہویا سی، انہاں مدرسیاں والے آکھیا ویکھیا مولویاں نے ویکھیا ہی ایک دوجے نوں آکھن، ویکھیا ہی نا مفتی صاحب مفتی اعظم پاکستان صاحب نے اختلاف کیتا تے یہ حال ہویا سی، پیا نا منجی دے اوتے ہن۔ خدا سونے نے ایسی شان عطا فرمائی، صحت بھی ہوئی، اگے نالوں دونی ہوئی، پھر شیر گجیا بھی، ٹاؤن شپ پہ تقریر ہوئی، میلاد اور کرسمس پہ فرق موضوع لگا، تے کٹے دی کاند دے نال بہ کے کٹے نو کٹا آکھیا، تے پھر ساریاں سنیا۔ یار جے بول دے نے تے پھر روندے ہو، تے جے نہیں بول دے تے تاں بھی روندے ہو۔ کنی تکلیف ہے انہاں نوں، آخر کوئی اہمیت ہے نا، جنہاں دے چپ دی بھی پرواہ ہے تے بولن دی بھی پرواہ ہے، تے اون جاندے نے سانو کوئی پرواہ نہیں، سانو کوئی پرواہ نہیں، اسی نہیں جاندے۔ میں کہا جاندے نہیں تے ممبر تے بیٹھ کے تذکرے کیوں کر دیو پیو دے؟ انج دیاں گلاں نہ کرو تے تانوں کوئی سنے ہی نہ۔ جنی کہ تہاڈی سر تے تہاڈا علم ہے وہ تانوں بھی پتہ ہے تے دنیا نوں بھی پتہ ہے۔ اور میں کہا او تے بول دے نہیں، چلو وہ خدا دی طرفوں امتحان ہے، بیماری ہے، تے تسی تے بول دیو تے تانوں کوئی سندا نہیں، وہ بول دے نہیں تے اللہ دے فضل نال لکھاں دی تعداد وچ پردہ نشین مومنہ عورتاں اور لکھاں دی تعداد وچ غیرت مند سینہ رکھن والے مرد ہمیشہ دعا کردے نے، مولا امتحان ختم کر دے، ساڈے شیر نو کچن والا کر دے۔ تے میں کہا تسی ٹی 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 کر دیو تے تانوں کو منہ نہیں لاندا۔ کنا فرق ہے بھائی، زندہ باد، کنا فرق ہے؟ تسی بول دے ہو تہاڈی کوئی سندا نہیں، تہانوں کوئی منہ لانا گوارا نہیں کردا، تے او شیر چپ ہے تے دنیا دی مولا تو بلوا دے۔ اللہ ساڈے شیخ نو شفا عطا فرما دے۔ سونیا ادھر ویکھ، پہلی مرتبہ نہیں کئی بار انج ہو چکیا ہے،
اصل شان خدا دی ایسی ہے، اللہ نے طبیعت ہی میرے شیخ دی ایسی بنائی ہے، اے منبر رسول ہے، جو بولاں گا جڑے جانن والے نے، جڑے منن والے نے، یا جنہ دے دل دے اندر بغض اور نفرت آ چکی ہے، کوڑ پہ گیا ہے، انہاں دا دل بھی منے گا جنہ چر رب انہاں نو شفا دے کے رکھ دے، صحت دے کے رکھ دے، طاقت دے کے رکھ دے، صبح بھی اللہ دے دین دی خدمت چندے نے، دن بھی اللہ دے دین دی خدمت چندے نے، شام بھی اللہ دے دین دی خدمت چندے نے، رات گئے بھی آخری پہرے چ خدا دے دین دی خدمت چندے نے۔ اگر رات نو گئے دیر نل گئے طالب علم ستا ہوئے گا، چاہے چوکیدار بھی ستا ہوئے، مگر چشتی شیر نو ویکھے گا کتب خانے پڑھدا ہوئے گا۔ تو تہجد ویلے اٹھے آخری پہرے پہنچے ویکھے گا خدا دی تہجد پڑھدا ہوئے گا۔ میں زندگی اچ کبھی تہجد قضا ہوندی نہیں ویکھی، بھاویں رات نو 2 بجے ستے ہون۔ خدا دے بندیا اگر صبح ہوئے گی سورج چڑھدا جاوے گا، تعلیم و تعلم دا سلسلہ شروع ہو جائے گا، اسباق دی روانی، اپنا درس و تدریس، دنیا دے اندروں کونے کونے تو آن والے علم دے پیاسے انہاں نو محمد عربی دے کنویں وچوں کڈ کڈ کے پانی پہ پیش کر دینے۔ کدی خطاب ہو رہا ہے، کدی تحقیق ہو رہی ہے، کدی حق باہو ہو رہا ہے، کدی محمد بخش ہو رہا ہے، کدی اقبال ہو رہا ہے، کدی اعلیٰ حضرت فاضل بریلوی بیان ہو رہا ہے۔ ہر وقت یا سوچ مگن نے، یا مطالعہ ہو رہا ہے، یا بیان ہو رہا ہے۔ جڑا 20 سال تو جاندا ہے، 30 سال تو جاندا ہے، 10 سال تو جاندا ہے، ہر کوئی یہ گل جاندا ہے کسے نال بھی کدے ذات دا تعلق نہیں رکھیا، جدے نال ہی رکھیا ہے اللہ دے دین دا ہی رکھیا ہے۔ اور رب سونے دے پھر بہانے نے، وہ ایسے بہانے آرام دا موقع دے چھڑے۔ تنظیم المدارس دے اجلاس ہوئے، استاد صاحب قبلہ نے اپنا موقف پیش کیتا، لیکن مولویاں نو ادو نشہ سی کمپیوٹراں دا تے گرانٹاں دا، انہیں اپنے تنظیم چلائی۔ استاد صاحب قبلہ علیحدہ ہو گئے، تھوڑے عرصے بعد بیمار ہو گئے۔ وہ دنیا نہ کہ دیکھیں مفتی اعظم پاکستان فلانے صاحب تے فلانے صاحب، اللہ تعالیٰ نے پھر صحت دیتی۔ پھر آپ ساتھ جیل گئے، جڑ دن رات محنت جو کی تھی، تو میرے مرشد پاک بھی فرمایا اللہ تعالیٰ نے محفوظ کیتا ہے چشتیہ چٹ آرام بھی کر لے۔ بھئی دن رات محنت ہی محنت، ہون بھی تواڈے سامنے ہے آپ دی محنت، آپ دی محنت، کوشش، لگن، تڑپ، ہمہ وقت بس لگے قیادت ایویں تے نہیں نہ ہوندی، تے اللہ تعالیٰ نے آرام دا موقع دیتا ہے اپنے طریقے دے مطابق۔ انہاں دے حق وچ خدا دی سنت ہی ہوئی ہے۔ تے ہن کوئی چگل ہوئے گا جڑا کہ ہن بس ہو گئی ہے تے انج کر لو، اوے اللہ دے بندیا اگے پیچھے تے ویکھنا، او پچھوں سبق لے، اے شیر پھر گجنا ہے۔ میں کل ویکھیا آپ دا بازو سیدھا ہو رہا سی، انج سیدھا، میں کہا پر او جدوں نہ چاڑنے نا پتہ انہاں نوں اودوں ہی لگنا ہے۔ خیر گل ہوئی ہے جڑی کر چھڑی ہے کہ جے او اج تھوڑا بول دے نے تے انہاں تے ایدے نالوں سخت وقت بھی آیا جدوں بالکل نہیں سن بول دے، تے خدا نے جڑے نے اودوں شفا دیتی ہے، اج بھی وہی شفا دین والا ہے۔ ہاں اگر انہاں دی غیرت وچ فرق آیا تے گل کر۔ ایسی حالت بھی آپ نے فرمایا، انہیں حکیم نے آخیا انگریزی دوائی دے دو، چھتی چھتی بخار لگ جائے گا، آپ نے فرمایا لے جاؤ پرا، میں نہیں یہودی دی دوائی کھانی۔ جی انہوں دے اپنے مزاج فرق آیا پھر گل کر، جی وہ نہیں بول دے تو اپنے بولن تے غور کر، تو کوئی سونی گل کریا کر تاکہ لوگ بھی 4 بندے تینوں سننا پسند کر لیں۔ سمجھ آئیے نا، تو اپنا سوچ انہوں نے رہن دے، انہوں واسطے خدا دیا مہربانیاں ہی بڑی ہیں۔ سونے کملی والے خطبہ ارشاد فرما رہے نے، اے شاہ صاحب قبلہ دی بتی نے کدھر روشنیاں پا دیتیاں نے، ذرا توجہ نال بولو۔ سونے نبی خطبہ ارشاد فرما رہے نے،
اینو آندے پیر لاجپال لائٹ کتھے ماری ہے چانن کتھے کیتا ہے سونیا حسنین کریمین تشریف لے آئے چھوٹے بال سن کدے زمین تے ڈگ دینے کدے اٹھ کے ٹر دینے پھر ڈگ دینے پھر اٹھ دینے پھر ڈگ دینے اللہ دے محبوب نو گوارا نہیں ہویا ممبر شریف چھوڑیا اللہ دے نبی نے اپنے شہزادیاں نو اٹھایا اٹھا کے کملی والے حبیب ممبر دے نال لے گئے اپنے کول بٹھایا بٹھا کے حضور سرکار نے فرمایا صدق اللہ اللہ نے سچ فرمایا جے انما اموالکم و اولادکم فتنہ اللہ فرماندا ہے تواڈی اولاد تے تواڈے مال تواڈے واسطے آزمائش نے میرے کملی والے حبیب نے فرمایا میں خطبہ دے رہا سا فنظرت الی ھذین الصبیین یمشیان میں ویکھیا میرے دوویں پتر ٹر دے ہوندے سن پے فرمایا تے ہاں جی ڈگ دے سن میرے کملی والے حبیب نے فرمایا فلم اصبر میرے کولوں صبر نہیں ہویا میں اپنی گل کٹیے انہاں نوں اٹھان گیا وا اے ویکھ لو اولاد انج آزمائش ہوندی جے اپنے ماں باپ دے واسطے میرے نبی نے ایتھے سبق بھی دیتا ہے اوے امتیو اللہ جدو تانوں اولاد دے وے انہاں دا ہاتھ پھڑے آجے ڈگن تے انہاں نوں چکے آجے انہاں دا خیال کرے آجے اے نہ ہووے اولاد تواڈی ہووے پلے گروپ وچ یہودی چک کے لے جان پیسہ تیرا ہووے تربیت انہاں دی ہووے نانا تیری اولاد تربیت بھی تیری ہووے تاکہ انہاں دے دل وچ محبت دین دی آوے عشق خدا دا آوے انہوں الف انار بے بکری نہ پڑھائیں انہوں پڑھائیں الف اللہ چمبے میرے من وچ مرشدی لائی او نفیس بات دا پانی ملیا ہر رگے ہر جائی او اندر بوٹی اس مشک مچایا جا پھلا دے آئی ہاں جی اونج میں حسینی ہاں تے پتر کتے وے یہودی دے فارم وچ خیر ہے جی وہ مرشد پاک فرماندے نا موبائل کیوں ہوئے تے ڈالٹا کیوں ہوئے یزید نال دشمنی تے یہودی تیرا پیو ہوئے توجہ نال بولو سبحان اللہ او خدا دے بندے آ اللہ نے اے شانہ عطا فرمائیاں
میرے سونے نبی نے فرمایا الحسن والحسین سیدا شباب اہل الجنہ، میرے حسن تے حسین جنتی جواناں دے سردار نے۔ خدا دے بندیا جنتی جواناں دے جڑے سردار نے وہ جڑے خوشبو مصطفیٰ نے، وہ جنہاں نو کملی والے حبیب نو گوارا نہ ہوئے اگر زمین تے ڈگ پین حضور سرکار خود ہاتھ دین واسطے تشریف لے آون، وہ جنہاں نو میرا کملی والا حبیب سرکار خود فرماوے حسین منی و انا من الحسین، وہ جنہاں دے ایڈے بلند مقام ہون، وہ جنہاں نو کملی والے حبیب سرکار نے اپنی گھٹی مبارک خود عطا فرمائی ہوئے، حالانکہ شان جس گھٹی دیے ہوئے۔ خدا دے بندیا میرے پاک نبی سرکار تو پہلا اللہ دا نبی حضرت یوسف دنیا میں چاہوے، قحط پہ جاوے، پانی مک جاوے، اناج ختم ہو جائے، خدائی پریشان حال ہے، دنیا بلک دیے پئی، زبانہ کنڈے آنگو سکیاں پئیاں نے، جانور پیاس نال ہلاک ہو رہے نے، انسان بھی ہلاک ہوندے نے۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے اے عزیز مصر پریشان ہون دی لوڑ نہیں، میں اللہ دا نبی حضرت یوسف مجمع خلقت خدا دا بلایا جاوے، منبر سجایا جاوے، میں تشریف لے آواں گا، اپنے رخ تو نقاب ہٹاواں گا، ایک باری جیڑا میرا چہرہ ویکھے گا 3 مہینے نہ کدے بھوک لگے گی نہ کدے پیاس لگے گی۔ اپنے ایمان نال دس خلقت خدا نو بلایا گیا سی کہ نہیں؟ منبر سجایا گیا سی کہ نہیں؟ چہرہ یوسف وکھایا گیا سی کہ نہیں؟ جڑے ملا محرم دا واقعہ اپنا بیان کر دے نے انہاں نو بھی ذرا پوچھیا جاوے، دس انج ہویا سی تاریخ اچ کے نہیں؟ ہر کوئی آکھے گا ہویا سی۔ پھر آخری گل پوچھی، آکھیں دس جنہیں ویکھیا سی 3 مہینے کوئی بھوک پیاس انہوں لگی سی؟ ہر کوئی آکھے گا نہیں سی لگی۔ کہ کائنات جان دیے حق ہوئیے، عارف کھڑی فرماندے نے 3 مہینے خلقت رجی دیکھ کے یوسف کنعانی، او جنا محمدی عربی ڈیٹھا او رج گئے دوئی جہانی۔ سچ ہے کہ نہیں؟ تے جنہ ویکھ لیا وہ دوواں جہاناں وچ رج گئے نے، تے جنہ لب پیتا ہے انہاں نو کربلا جترے لگ گئی سی، تے ساریاں شہادتاں پانی پیچھے ہی ہو گئیاں سن۔ پانی آ رہا ہے، پانی نہیں آ رہا۔ امام علی مقام نے فرمایا، عزیزان محترم توجہ کرنا، میرے امام علی مقام دے صبر دا پیمانہ لبریز ہو گیا۔ آپ نے 6 مہینے دے بچے حضرت علی اصغر نو اٹھایا، آپ نے فرمایا او شمر اللہ دی لعنت ہوے تیرے تے، او بے ایمانا، او ظالما، او تیری دشمنی تے میرے نال ہے، میرے 6 مہینے دے بچے دا کی قصور ہے؟ او ظالما اینو تے پانی دے دے۔ ظالما تیر مارے ہو، 6 مہینے دا سید بھی شہید ہو گیا۔ ایڈے ایڈے سید تے مروائی کتھوں جاندے نے؟ پانی پچھے۔ اے شان بیان ہو رہی ہے۔ تانوں پتہ تسی صحرا وچ جا رہے ہو، تانوں پتہ لگے کہ اے شمر دا بو ہے یا ابن زیاد دا بو ہے، تانوں پیاس شدید لگی ہوگی، تسی بوا کھڑکا کے پانی منگو گے؟ تہاڈا دل نہیں کردا شمر دے بوئے تو پانی پین تے؟ تے امام حسین دا کردا سی۔ پھر ظالمو ایڈی بدتمیزی ہے کہ اس گھرانے نو
اونا ظالمہ خواہش پرستاں ہوس پرستاں دا فریادی ثابت کر رہے نے جس کرانے میں 7 دن چولہا نہیں سی چلدا فقر فاقے نال گزارا ہوندا سی کوئی مائی دلال ثابت نہیں کر سکدا کہ مدینے پاک دے ماحول صدیق و فاروق حضرت عبیدہ بن جراح یا کسی اور صحابی دا کدی بوا کھڑکایا ہوئے کار خان نو کچھ نہیں مہربانی کوئی تھوڑا دے دیو کہ جنہ یاراں کولوں نہیں کدی منگیا انہاں غداراں کولوں منگنا بولو تے صحیح نا کہ جنہ لبے مصطفیٰ پیتا ہے انہاں نو پانی دی طرح لگ گئی سی مولوی بے ہوش ہو گئے تاں یہ بول دے نے انہاں نو کوئی سننا نہیں چاہتا تو شیر سچیاں کردا ہے نا کوئی پانی بند نہیں ہویا انہاں دے دادے نہیں لکھے انہیں آکھیا 50 مشکی سے پانی دے آئے انہیں آکھیا آپ نے غسل فرمایا پینے چ پانی بہتا لگتا ہے کہ غسل تے جدو پین جوگا پانی نہ ہوئے ادو تے وضو دی اجازت نہیں تے امام حسین غسل کرن رہے سن انہاں نوں نہیں سی مسئلے دا پتہ جدو پین واسطے پانی تھوڑا ہوئے شریعت آندی ہے تسی سفر جو پانی تھوڑا ہے ملن دی جلدی توقع نہیں تسی آٹا گننا ہے تسی وضو نہ کرو تانوں پیاس لگ سکتی تساں پانی پینا ہے تسی وضو نہ کرو تیمم کر کے نماز پڑھ لو ایویں مسئلہ ہے کہ نہیں تو پھدو کدی شان بیان کرن دے ہو تے کی کرن دے شان انج بیان کرو کو جویں اللہ بنائی توجہ نہیں فرمائی جے خدا بنائی ہے خدا شان دیتی ہے جنتی جواناں دا سردار بھی بنایا ہے تے شہیداں دا سردار بھی بنایا ہے مر کھاں ادھروں دی مر تو کالیاں دے بوئے تو ہو کے ضرور ہونا ہوندا وہ جنہاں دے اوتے لگا ہوندا پتہ ہے او تے غازی عباس دا عالم ہے جی کی ہے کی لگا ہے غازی عباس دا اے دا مطلب پتہ ہے میں کسی نو انج کر دیاں او دا کی مطلب ہے لعنت او دا مطلب انہاں اوتے لایا ہوندا ہے وہ آندے نے اسی اننے ایک جھوٹ بولے نے غازی عباس تے امام حسین تے کہ ساڈے تے انہاں دی لعنت تو 24 گھنٹے پین رہی ہے خبردار دور سے آنے والے حضرات خبردار آگاہ رہیے گا ساڈی گلی چوک دھیان نال لنگیو اے نہ ہوئے کوئی 4 چھٹا لعنت دیا تواڈے تے بھی پے جان سمجھ آئیے کہ نہیں آئی پھر کہنا امام بے صبر ہو گئے اللہ دے قرآن دے بیان دے مطابق صبر نال بشارت ہے آکھنا بے صبر ہو گئے ایدہ صاف مطلب ہے میرے امام علی مقام دی خدا داد شان نو گھٹایا جا رہا ہے اللہ ہو جے مولوی دے ٹھڈ پیڑ پاوے او بے ایمانا تو کی پیا بیان کرنا ہے رب دا قرآن دے فرماندا وے بابا بشیر الصابرین بشارتی صبر آلیاں واسطے وے تو آنے امام بے صبر ہو گئے کہ سب سن لیا جے نہ دے امام دی ایک ساڈا امام ہے جنہوں امام علی مقام آخنے ہاں ایک انہاں دا امام ہے جنہیں ساری کہانی کڑ کے تے او وڈے امام کو لئیے سب جھوٹ دا پلندہ ہو امام علی مقام دے صبر دا پیمانہ لبریز ہو گیا تو انہوں لہجے تو ہی پتہ لگ گیا ہونا کون سی عاشق سوئی حقیقی جیڑا او یارا قتل مشوق دے منے جتول ویکھے اور راز
تے لگے اسے بننے ہو عشق نہ چھوڑے اتے مکھ نہ موڑے پیا سے تلواروں کھنے ہو سچا عشقی حسین و علی دا سر دے راز نہ بننے اللہ نعرہ نہیں ہوتا کسی نے عاشقاں دے قافلے دے سردار امام حسین نے تے پیر باؤ فرماندا ہے سر دیوے راز نہ چل پیر باؤ نے تے اور بھی گل کیتی ہے سناواں فرماندے نے دودھ تے دہی ہر کوئی رڑ کے عاشق ہاں رڑکیں دے ہو تن چٹورا اتے من مدھانی آہی نالی ہلیں دے ہو دکھان تیرا کڈھے لسکارے غماں دا پانی پیندے ہو وہ نصیبی انہاں دا باہو باہو نصیبی انہاں دا باہو او جڑے ہڈی مکھنی کڈھے دے توجہ نال بولو سبحان اللہ
پیر بہو فرماندا عاشق تے ہوندے نے جڑے ہڈیاں دا مکھن بھی کڈ کے رکھ دیندے نے تے سی کر دے تے تو کی بیان کرن دیا عاشقاں دا سردار آندا سی او تیری مہربانی ہوئے تے آندا کی سی پانی دے دے فٹے منہ تیرا کڈی شرم والی گل نہیں ایک پانی پیچھے پورا ٹبر شہید کرا چھڑ دیا یہ حسینی نے تے اسی یزیدی ہیں واہ بھائی واہ جدو دشمن دے ہاتھ قلم ہوئے تو جی میں مرضی تصویر بنا دے پیر باؤ فرماندا ہے لوہا ہووے پیار کٹی وے تا تلواری سدیوے ہو روئی وانگو پیار پنجیوے تا دستاری سدیوے ہو کنگھی وانگو اوے پیار چریوے تا زلف یاری وہیں وے مہندی وانگو او پیار رگڑی وے تا ہتھیاری رنگی وے ہو عاشق صادقی ہو او جے کر وانگ حسینی کوہی وے توجہ نال بولو سبحان اللہ خدا دیا بندیا اے بے پیر باؤ کی فرمان دے کہ امام علی مقام انج مثالاں دے دے کے فرمایا عاشقاں صادقاں وانگو اپنی ہر چیز قربان کر چھڑیے مگر سی کی تھی تے حسینی مولوی کی آندہ ہے یہ حسینی مولوی ہے پھر جڑا اپنے آپ آندہ میں حسینی ہوں سونیا حق ہوئی ہے جڑا استاد صاحب قبلہ نے بیان فرما چھڑے آخر اچتوانو امام علی مقام سرکار دیاں کو شانہ تے سنا دیتیاں نے توانو آپ دی منقبت دے اندر سلام پیش کیتا ہے جیڑی حدیث پڑھی ہے نا بھی حضور سرکار نے انہوں نے اٹھایا بوسا دیتا ٹھوڑی مبارک تے ہاتھ رکھیا تے فرمایا حسین منی وانا من حسین ایس حدیث پاک نو سلام اچ پیش کیتا ہے وہ سنا کے دے اجازت چاہنا ذرا توجہ نال بولو سبحان اللہ ہون جے تسی نہ بولے تو تواڈے پکھے بند کرا دیں آندھ نے مار نہ کوٹ آندر چاہ
مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں شاہ گلگوں کفن پہ ہزاروں سلام، شاہ گلگوں کفن پہ ہزاروں سلام، نور چشمے رسالت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ سبت احمد جگر گوشائے فاطمہ، سبت احمد جگر گوشائے فاطمہ، سبت احمد جگر گوشائے فاطمہ، نور حیدر کی عظمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ شمع بز میں ہدایت پہ کربلا جس کے سجدوں سے روشن ہوئی، کربلا جس کے سجدوں سے روشن ہوئی، کربلا جس کے سجدوں سے روشن ہوئی، اس عبادت شعار پہ لاکھوں سلام، مصطفیٰ جان شمع بز میں ہدایت پہ کھیل رہے تھے جو بچوں میں نور نظر، کھیلتے تھے جو بچوں میں نور نظر، کھیلتے تھے جو بچوں میں نور نظر، اس گولے باغ جنت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانے ان کو آقا نے سینے پہ اپنے رکھا، ان کو آقا نے سینے پہ اپنے رکھا، ان کو آقا نے سینے پہ اپنے رکھا، اس شاہ دین و ملت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانے ذوق نما دے ذرا شمع بز میں ہاتھ ٹھوڑی پہ رکھ کے محبت سے پھر، ہاتھ ٹھوڑی پہ رکھ کے محبت سے پھر، بوسائے ختم المرسل پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ حسین و منی نبی نے جو فرما دیا،
حسین منی نبی جو فرما دیا حسین منی نبی نے جو فرما دیا ایسے رتبہ و عزت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے وَأَنَا مِن حسین کی خوشبو لیے وَأَنَا مِن حسین کی خوشبو لیے اس گلزار ہدایت پہ لاکھوں سلام مصطفیٰ احب اللہ من احب حسینا کہا احب اللہ من احب حسینا کہا اہل عشق و مودت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ مسند احمد میں جو روایت ہوئی مسند احمد میں جو روایت ہوئی اس حدیث سعادت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے یعلا بن مرہ منظر سنایا ہمیں راوی نے یعلا بن مرہ منظر سنایا ہمیں یعلا بن مرہ منظر سنایا ہمیں اس حسین محبت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے حدیث 17:11 حدیث 17:11 نور بن کے رہی حدیث 17:11 نور بن کے رہی اس انداز محبت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت عثمان حیدر بھی در پہ یہی کہہ اٹھا عثمان حیدر بھی در پہ یہی کہہ اٹھا میرے مولا کی نسبت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے شمع بز میں ہدایت پہ دعا کرو اللہ تعالیٰ ساڑی حاضری نو قبول فرمائے انہاں پاکاں دے ذکر نو قبول فرمائے انہاں دی بارگاہ عالیہ وچ سلام پیش کیتا ہے قبول فرمائے رب کائنات دنیا آخرت دی ہر بھلائی عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین ختم شریف پڑھو دے